استاد جی، سویر دی بلی نس گئی میری۔ نہیں، کتے نہیں نسدی۔ کیوں؟ جس کم گئی، اوہنے کر کے آ جانا واپس۔ استاد جی، ایہدے دکھوں گئی۔ مینوں بلی نے دسیا اوہنے۔ اوہنے کہیا مینوں سویرے لے جاندا قصائی دے پھٹے تے۔ اوہنوں کہندا جی میں بلی نوں چھچھڑے پانے، میرا کہہ کے لے آندا تے گھر آ کے وچ آلو پا کے سالن بنا لاں۔ گھروں نس گئی آ؟ آہو۔ اوہ نس کتھے گئی استاد جی؟ اوہی کہہ رہے آ۔ لوز کریکٹر کری جا رہے بلی دا۔ اوئے، اوہنے ایہی کہیا بلی گھروں نس گئی۔ نہیں، اوہ ٹر کے گئی اے۔ نہیں یار، ایداں ای کہی دا وا۔ آہو۔ ایداں ای کہی دا وا کہ گھروں نس گئی اے۔ آہو استاد جی۔ پرشین کیٹ سی استاد جی، قسم۔ ہیں؟ Persian cat. بس کوئی نہیں، فیر کل پرشین آ جائے گی فیر واپس۔ توں محلے چوں پتا کر کہ کوئی بلا وی غائب ہونا ای۔ کلی نہیں گئی سائیں، کلی بلی جاندی نہیں۔ نہیں، نہیں، کلی اوہنے جانا کتھے؟ جنی دیر تک اگوں اوہنوں اٹی سٹی نہ بابا جی لگے ہووے، اوہ نہیں جاندی۔ نالے اوہ کیہڑا بچی اے، سیانی بیانی بلی تاں۔ ہاں۔ یار، میں بلی جانور دی گل کرن ڈیا، جانور۔ اسیں وی بلی جانور دی گل کرن ڈئے۔ تسیں کدھر لے کے جا رہے او؟ توں کیہڑا وی آسیہ دا ناں بلی رکھیا سی؟ اللہ معاف کرے۔ استاد جی، مینوں کہندا نا، ایہدی بلی دا نا، اوہدے نا اپنا پیر پیلے کر کے نا، تے پتر اوہدا کچھ کرو۔ تسیں نہیں سمجھے گا۔ اچھا، ایہہ اوہنے پیر پیلے نہیں کیتے، اوہنے منہ کالا کرا لیا۔ اوہنے منہ کالا۔ فیصل صاحب، ہن واپس آ وی جاوے نا، لیکن ہن گل نکل گئی جی، اوہ نکل گئی سی۔ چھوٹی لے کے پالی سی یا وڈی؟ چھوٹی استاد جی، بچپن توں۔ پیدا وی ایدھر ای ہوئی سی؟ نہیں استاد جی، اوہ اچھا، لے پالک سی۔ آہو استاد جی، فیڈر نال ددھ آپ پلاندے رہے آں۔ آہو، ظاہری بات آ، اج کل بھائی ایہی ماحول آ، اج کل نہیں اوہ خوراکاں رہیاں، دستی فیڈر دے نال ددھ پیاؤنا شروع کر دیندے۔ کتوں پتا کیتا کتے ایدھر اودھر کتے؟ کاہدا، کتھوں پتا کراں میں؟ بندہ یار، تیرا دماغ نہیں کم کردا فیر؟ جوان بلی تہاڈی گئی، کوئی خدا دا خوف کرو، تہانوں بالکل حیا نہیں ہیگا۔ بندہ ایدھر اودھر مطمئن بیٹھا۔ نہیں، تسیں نا بلی the data کڈھاؤ، کیہڑا نمبر کیہڑا چلا رہی؟ یار بھائی، بلی سیگی، بلی جانور دی گل کر رہیا، بلی جانور۔ اسیں مست آں، سانوں نہیں پتا بئی بلی جانور نوں نہیں تے نمبر کیہڑا چلاندی استاد؟ بلی گھروں تیری نسی نہیں، بلی نسی گھروں۔ چوری کیتی لگدا کسے نے مینوں۔ تسیں نسی نہیں، نہیں، اوہنے پہلے چوری کیتی، فیر نسی اے۔ کر پتا کر، اوہنے چوری وی کیتی ہونی۔ استاد جی بالکل صحیح، اونج نہیں گئی اوہ۔ کیونکہ جدوں بلیاں نسدیاں نیں نا، اگوں جنہاں نے اٹی سٹی لگی، اوہ کہندے نیں کہ گھروں جو ایہہ لے آئیں، چھچھڑے پورے کر۔ یار، میں تے سوچن ڈیا، تیرا وڈا منڈا جذباتی جیہا، جے کتے واپس آ گئی اوہ، بھاویں ویسے مار دیوے، لتاں لُتاں توڑ دیوے اوہدیاں۔ اوئے ہوئے۔ کیہدیاں؟ ایہو جیہے کیس۔ بلی دیاں۔ اکثر ہو جاندے ایہو جیہے کیس۔ پتا نہیں کتھے ہونی اے ایس ٹائم، کس حال چ ہونی۔ کی ٹائم ہویا رات دا؟ 2 وج گئے نیں؟ 2 وج گئے استاد۔ پتا نہیں کس حال چ ہونی اے۔ 4-5 دن ہو گئے نیں۔ ہیں؟ ایہہ کھپ پاؤن والی گل وی نہیں۔ کھپ پا دے گا، کسے نوں پتا لگ گیا، اوہنوں پتا اے مہنگی بلی، اوہنے رکھ لینی۔ ایہہ تے تردی پھردی کتے لبھے گی۔ بہرحال جے واپس آ جائے نا تے یار اوہنوں ماریں نہ۔ ایویں لوکی دعا، فیر لوکی ویہلا، فیر ایسے توں لوکی دعاواں کردے۔ اوئے ہوئے۔ کہ ایہو جیہی بلی جمدی مر جاندی۔ اللہ معاف۔ استاد جی، اج کل جمدیاں بلیاں دے نونہہ تکھے۔ ہاں، صحیح گل آ۔ اور بڑی اگے تک گل جاندی آ۔ بڑی۔ کہ ایہناں دی بلی نس گئی سی۔ اللہ معاف کرے، اللہ معاف کرے۔ ایہہ گل لوکی دلوں نہیں کڈھدے۔ سویرے اوہدا بوائل دیکھیا، اوہ جیہدے چ ددھ پیندی سی، بیگم بڑا روئی، اوہ میں فیر اوہ سٹ دتا۔ اچھا۔ یعنی اوہ پتا کی گل آ، اوہ اکثر لوک ایداں کردے نیں کہ اوہ فیر کہندے نیں کہ بئی ساڈے ولوں مر گئی۔ آہو، اڈیاں تے جا کے پتا کرنا سی، شہروں باہر تے نہیں کتے چلی گئی۔ اوہ تہاڈی عزت نوں میاؤں کر گئی۔ اچھا، پہلے انج ای ہوندا سی جی، بلی چل گئی، ہن اسیں ایہنوں ملنا ای نہیں، پر ساڈے ولوں مر گئی۔ مطلب کہ جے اوہ دل کرے تے سال بعد فیر تسیں مل لو تے فیر کون ذمہ دار؟ سر جی، ایہہ کی آئٹماں کرن ڈئے؟ بلی دی گل کر رہیا کہ بلی چلی گئی آ تے غصے چ بندہ کہہ دیندا کہ بئی ہن گئی آ، ایہدے ہن گھر، ایہدے قدم نکل گئے نیں تے بس نکل گئے نیں۔ استاد جی، گل پتا فیر اوہی آ جاندی کہ بلیاں قبیلیاں ہو جاندیاں، ماپے کماپے نہیں ہوندے۔ ہائے۔ ہیں؟ ہائے ہائے۔ اوئے ہوئے۔ سیانے کہندے نیں جے اونٹھاں نال یاری لاؤنی نا تے بلیاں اچیاں رکھو۔ بس استاد جی، سیانے کہندے نیں چھچھڑا چکو نہ چھچھڑا، بلی اپنی ننگی ہوندی۔ کی بندہ کسے نال گل ہاں، صحیح گل آ۔ کی بلی دا بھروسہ یار، بلی آوے نہ آوے۔ ہائے۔ نویں آ جائے استاد جی، نویں لے او یار، آواں گے۔ نویں تے اللہ دے گا فیر کتوں، لیکن ایہہ جیہڑا دکھ لا گئی، ایہہ تے نہیں نا جانا۔ استاد جی، میں تے قسمے تہانوں دس کے پچھتایا۔ کیوں؟ تسیں پتا نہیں کدھر دی گل کدھر لئی جان بلی دی، اسیں بار بار بلی دی گل بلی دی گل میں وی کرن ڈیا واں۔ بلی گھروں چلی گئی نہیں، بلی نال پیار نہیں ہوندا؟ نہیں تے توں اداس نہیں ہویا توں؟ استاد جی، مینوں کیہڑے بندے غیرت توں بلی وڈھدے نیں؟ مینوں تیرے وڈے بھرا دا سارا قصور ای۔ استاد جی، جدوں لاندا سی نا تھلے اوہ گانا، میں چڑھی چبارے عشق دے اج لے کے تیرے ناں، ایہناں دی بلی نا بنیریاں تے پھردی۔ مینوں اودوں ای شک سی کہ بھا جی ایہہ کوئی کم ہے۔ اگے وی کدی گئی آ؟ کتے؟ استاد جی، پھردی رہندی سیگی ایدھر۔ تے جدوں ایہی تہاڈی غلطی۔ سیانے کہندے نیں، جنہاں نے بلی رکھی ہووے نا، اوہ چال ویکھ کے پچھان جاندے نیں گل کی اے۔ تہاڈے کول اوہدی چال ای نہیں پھڑی گئی کہ بلی کیہڑیاں لہراں چ۔ گھنگرو وی پائے سی کہ نہیں؟ کیہنے؟ بلی نے۔ اوہدے گلے چ یار گھنگرواں والا پٹا سیگا، گلے دے وچ پایا سی۔ اوہ گھنٹی ٹائپ۔ آہو، گھنٹی سی۔ تے اوہ اوہنے گھنٹی کتے دو کو دن پہلے لاہ تی۔ کیوں؟ کیونکہ اوہنوں پتا سی کہ جے گھنٹی ہوئی تے میں پھڑی نہ جاواں آواز توں۔ ہاں۔ اوہنے گھنٹی لاہ کے نا، اوہنے ایہناں دے جیہڑا اوہ ڈونکی پمپ لگا، اوہدے پٹے نال بنھ تی، تاکہ ایہناں نوں ایہی لگے کہ کھڈے چوں کتے ہلن ڈئی۔ اوہ پمپ نال چلدی سی، آپ اوہ نکل گئی۔ بلیاں دا دھن پرایا وے بابلا، توں چھچھڑا ٹائم سر کیوں نہیں پایا وے بابلا۔ اوہ قوم دی گل کر لو ہاں، اوہ قوم نوں کی ہو گیا؟ نہیں، ہن اسیں ایس دکھ چ، میں اگے ای ٹینشن چ ساں یار، بھائی نوں کرسی لیا دے، بیڈ ٹھیک کرا دیو، ایہدی ڈھو دا رنگ کرا دیو۔ بلی نس گئی۔ بلی، فیر بلی واڑ لئی استاد جی۔ اوہ بھائی۔ اچھا، جدوں نسی آ، اودوں پچھنا سی، باہروں کتوں موٹر سائیکل دی آواز تے نہیں آئی؟ نہیں، گلی چ کلی گئی اے۔ نہیں، بلی موٹر سائیکل کتھوں چلا لے؟ تھلے نہ آ گئی ہووے یار۔ ہاں، تاں۔ نہیں یار استاد جی، نہیں۔ استاد جی، اوہ تھلے آوے نہ آوے، ایہہ تے گل تھلے آ گئے نا۔ کیہڑی گل تھلے آ گئے؟ لیکن 5 دن ہو گئے، ہن تھلے آ گئی ہونی اوہ کتے نہ کتے، کیونکہ باہر جنی ٹریفک آ، ناچ نہ جانے بلی ٹیڑھی۔ اوئے ہوئے۔ تسیں تھانے گل کیتی، رپورٹ کرائی؟ یار توں پاگل آ۔ کراواں نہ کراواں یار، دفع کرو۔ یار توں ایڈی اچی وی نہ گل کر، ایہہ گل نہیں ایڈی اچی۔ کیہڑی گل استاد جی، کیہڑی ایڈی گل؟ جیہڑی چلی گئی۔ رہن دیو تسیں، دفع کرو۔ تھانے جا کے کوئی ساڈی بلی گواچی، اگلے کہن گے فٹے مونہہ ہوئے، اسیں ایتھے بلیاں دی رپورٹ لے کے بیٹھے۔ جانور پالیے نا، اوہ وی اک فرد ای ہو جاندا اے گھر دا، اداس ہیگے۔ ہاں۔ 5-6 دن ہو گئے۔ فرد، اسیں وی ایہی فرد والی گل ای کر رہے۔ اوئے ہوئے۔ فرد کڈھاؤ اوہدی۔ اوتھوں نا۔ فرد کر اک مثال آ، لبھ جائے۔ ہائے ہائے۔ انشاءاللہ استاد جی، کوشش تے ایہی اے کہ لبھ جائے۔ فردی گل آ، مطلب کہ۔ توں فلم ویکھی فرد ٹانگے والا؟ اوہ مرد ٹانگے والا امیتابھ صاحب دی۔ آہو۔ لو جی فیر فیصل صاحب۔ اوئے، بلیاں دے دکھ وکھرے۔ استاد جی، میں بلی بلی جان دکھ لکھ تے کروڑ وے۔ بھاویں لے کے پالی سی، بھاویں کتوں چکی سی، لیکن گل ایہہ آ کہ پلی تے اے نا۔ تہاڈے گھر ای۔ ہاں، آنڈی آپ سارے باقیاں نوں تے ایہی پتا نا بئی ایہناں دی بلی سی۔ ایہناں دی بلی سی۔ اوہناں نوں کی پتا تسیں کتھوں چکی؟ 4000، 5000 روپے دی بلی لے آواں گے ہور۔ 5000 چ نہیں آؤنی بلی۔ کیوں جی؟ بہرحال تینوں کوئی فون آوے نا، ہاں، تے 10 لکھ دی ڈیمانڈ کرنی توں۔ توں کہنا جی 10 لکھ دے دیو تے بلی واپس لے لاں گے۔ اس کیس چ بلی والے دا جیہڑا نا لت اتے ای ہوندی جی۔ میری گل یاد رکھیں۔ پولیس وی بلی والیاں دی گل سندی۔ ایہو جیہے بلیاں توں بندہ بے بلی چنگا۔ ہاں، بے بلی۔ استاد جی، ویسے ذرا نہیں سوچدیاں کہ میں لاڈاں نال مینوں پالیا ایہناں نے، میں ایہناں دی عزت۔ بے غیرت ہو جاندیاں نیں۔ اوئے ہوئے، ایہناں دی عزت میں چھچھڑیاں چ رول کے جا رہی۔ نا اوئے۔ ہائے۔ تہاڈی عزت دے اوہناں چھچھڑے لاہ تے۔ تسیں خبراں دیکھو، اکثر پتہ لگدا جی بے غیرت بلی مارتی۔ لکھ لعنت۔ یار وکی بھائی، قسم والی گل اے، میں بدتمیز وی ہیگا واں، میں جینوئن کہن ڈیا واں تہانوں۔ یار ہو جاندا بندہ، جدوں ایڈا وڈا حادثہ ہووے، دماغ پھر جاندا وا۔ ایسے دکھوں گئی آ۔ اسیں غصہ نہیں ہے۔ تیری بدتمیزی توں گئی۔ استاد جی، ایہناں دی بلی نے کئی واری مینوں کیہا، اوہنے کہیا مینوں صبح 5:30، 6 وجے اٹھا دیندے، ہالے میں سونا ہوندا۔ گل ایہہ شروع کتھوں ہوئی سی؟ وچ توں افسوسناک خبر سنا تی، سارا میرا غصہ ای ٹھنڈا کر۔ استاد جی، تہاڈا موڈ ہے جینوئن، میں بہت پریشان آں بلی دی وجہ توں۔ میں دو چو دناں تیکر لینی اے، بلی ملن نہیں ڈئی، بچہ کوئی یعنی کہ ہووے نا۔ استاد جی، تسیں وی ویکھنا کوئی تہاڈا دوست۔ یار بلی گئی آ، ہن 6 مہینے صبر کر لا، ہو سکدا بچہ لے کے آوے۔ اوہ کجھ بن کے ای آئے گی ہن۔ بوتل لے آ، مہمان آئے نیں، ڈھکن کھول لا، گیس نکل جانی اے۔ عبداللہ نوں وی میں کہیا، کہندا میں تہانوں فیصل بھائی چھوٹی جیہی ویکھ کے تہانوں کتے دینا میں۔ بلی میں رکھنی استاد جی گھر۔ اوئے مچور بلی لیا۔ اوہ مچور۔ تسیں ایسے توں مار کھادی اے۔ میں تاں کہندا 3 مہینے، 4 مہینے صبر کر۔ صبر کر لا، ہو سکدا بلونگڑیاں سمیت آ جے۔ استاد جی، ایہہ تے وڈی گل، فیر اک ادھی میں تہانوں وی داں گا بلی، اک اوہنوں وی داں۔ نا نا، اسیں ایہو جیہیاں بلیاں نہیں گھر واڑدے۔ اللہ معاف کرے۔ ہاں۔ ایہو جیہیاں بلیاں تسیں رکھو، تہانوں مبارک۔ سانوں گیڑا دے کے کتے نکل جائے، توں ساڈے کول آ جائے۔ اچھا، کئی ایداں دے بندے ایہہ کاروبار وی کردے آ، جان کے بلی کسے دے گھر بھیج تی، اوتھوں غائب کرا کے مڑ کے اوہنوں کہندے، سانوں 5 لکھ دیو، ساڈی بلی تسیں کتے اُرے پرے کر۔ نہیں، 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 استاد جی۔ ایہہ کئی کاروبار وی کردے ایداں بلیاں۔ کئی اوہ کردے ہونے۔ بلیاں دا کردے نیں کئی ایداں۔ آہو، تے ایکسپورٹ ہوندا استاد جی، جانوراں دا کاروبار کئی کردے نیں۔ بہرحال ایہہ نا۔ لیکن اگے توں بھائی کوشش کراں گا کہ میں اپنی گل اپنے تک ای رکھاں۔ بس یار، اصل چ نا بلی دا وہم اٹھن کیسی یار کتی بلی رات دی نکلی۔ بلی نہ رہے کوئی، آج اتنے قریب آؤ۔ اوئے ہوئے۔ چھڑیاں نے بلی لٹی۔ دوپہرے دیوا بال کے۔ ہاں۔ استاد جی، مینوں غزل یاد آ گئی اوہ۔ کیہڑی؟ بلی گئی اے تھوڑے دناں توں۔ اوئے۔ کلھی گئی اے تھوڑے دناں۔ مڑی نہیں اے تھوڑے دناں توں۔ ہائے۔ چن جیہا چھچھڑا نظر نہیں آؤندا۔ اوئے۔ اوئے ہوئے، ستی پئی اے۔ اوئے ہوئے۔ نیند نہیں آؤندی۔ لیکن ایہہ توں ساڈے نال گل کیتی نا، ہن اگے نہ کسے نال کریں، ایہہ وی نہیں اچھی گل ہوندی۔ گل نکلدی نکلدی نا، بلی توں کچھ وی نہیں نکلی جو گل نکلنی۔ گل نکلدی نکلدی نا، بلی وانگوں نکل جاندی۔ بلی وانگوں نکل جاندی، سوہنیا۔ استاد جی، استاد جیہڑا باپ بجائے ہوندا، میرے باپ ہو تسی، میرے باپ دا درجہ رکھدے ہو تسی۔ تسی اگوں استاد جی کیہڑے پاسے گل توری جان ڈئے ہو؟ اوئے بے وقوفا، اسی تے کہن ڈئے آں، اسی تے تیرے دکھ چ شریک آں۔ اللہ معافی دیوے، ایداں دا کم آ بئی ہن توں تریا جاندا ہوویں، تینوں تے دل کرے، لوکی کہن لگ پیندے نیں، "اوہ جا رہیا جنہاں دی بلی نسی سی۔" کی کر لیں گا اوتھے توں؟ لوکاں دی بلی پھڑ لینی اے؟ دسو۔ توں تے کتے کولی وکھاؤن جوگا نہیں رہیا۔ اللہ معاف۔ گیھ چ ددھ پیندی سی۔ ہائے ہائے ہائے۔ لہٰذا فیصل صاحب، تہانوں تے نیند آنی نہیں، صدمہ ہی ہے۔ ہاں، صحیح گل۔ سانوں اجازت دیو فیر کہ مینوں وی دیو۔ اللہ تہاڈیاں بلیاں آسان کرے۔ اک منٹ چپ کر۔ فیصل، توں کدی کھادا اوئے چپ کر اک منٹ۔ چپ کر میں کہیا۔ میں تینوں کہہ رہیا چپ کر۔ فالتو تیرا ریئیکٹ کیا؟ استاد جی، استاد جی، اوہ کتا بولن ڈیا۔